سب امید سے ہیں. وزیر اعظم گیلانی نے کہا ہے تمام ادارے اپنے اپنے دائرے میں کام کر رہے ہیں. دائرے میں اسی لیے آگے نہیں بڑھتے. کیا اچھا لگا, کیا برا لگا, کیا دیکھنا چاہتے ہیں, کچھ شیئر کرنا چاہتے ہیں تو اس آئی ڈی پہ لکھیے dear.pionisbutt@jio.tv اور آپ پیروڈی سانگ. اوباما دا امریکانا گورڈن براؤن دا لنڈن نا اور کرزئی دا افغانستان نا دخبلو سو یارانو سرا ہر زیتا رسی گی بغرونو کی اسی گی بغرونو کی پٹی گی دخبلو سو یارانو سرا ہر زیتا رسی گی نظر باہر وطن ساتھی بیدار ابھی ہر وقت ملکونا ورسا ردی ٹول اشنا دخل سختی واک مندے دا دنیا حکم الارا بدے تخت بش لال اور رب دے خیر کی چھوڑے اوباما دے زمونگا سخنیا اسلام آباد کی پمزود راغلے مولانا ہوں دا حلوانا پتو بود بادے داشنا دے والا خلق پگڑا دے مغرب و امریکے لخودے یو دکار سڑے دے نام اے خلق آخلی خوچ مردے کو جون دے دے پلاسی چالا نور جی سڑے دے کا پیرے دے چی دیو دا کوئی کاف تورا بلا دا کا ملا دے